پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیر بھارت دا اندرونی معاملہ کسی بھی صورت وچ نہیں بلکہ یہ تین ایٹمی طاقتاں دے وچکار پختہ ہویا ایک پامڑ ہے۔ حل نہ ہونے والا مسئلہ کشمیر جنوبی ایشیا وچ امن و استحکام دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ مسئلہ کشمیر کو نظر انداز کرنے تھی صرف کشیدگی وچ پیدا ہو رہا ہے اور ایک خطہ ایک تباہی دی طرف بڑھ رہا ہے۔ اقوام متحدہ کو ایٹمی تباہی کو روکنے دے واسطے تنازع کشمیر دے حل دے واسطے فعال کردار ادا کرنا ہو سی۔ بھارت تا کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت دی انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے جس دے اوتے بھارت دے خلاف عالمی سطح دے اوتے کارروائی کیتی جانی چاہیے۔ اس گل دے انکار ممکن نہیں ہے کہ مسئلہ کشمیر دے دیر پا تصفیے دے واسطے اقوام متحدہ دی 5 جنوری 1949 دی قرارداداں باقاعدہ طور دے اوتے موجود ہیں۔ مسئلہ کشمیر کو منصفانہ طریقے تھیں حل کیے بغیر جنوبی ایشیا وچ مستقل قیام امن دا خواب کسی بھی صورت وچ شرمندہ تعبیر نہیں ہو سکتا۔ بھارتی حکمرانوں کو اس سمجھنے دی ضرورت ہے کہ علاقائی استحکام تنازع کشمیر کو کشمیری عوام دی خواہشات اور مرضی دے مطابق حل کیے بغیر قائم نہیں ہو سکتا۔ تنازع کشمیر کو اور زیادہ لمبا کرنے تھی عالمی سلامتی دے واسطے یہ دن بدن خطرہ بنتا جا رہا ہے۔ جنوبی ایشیا وچ بحران دے خاتمے دے واسطے کشمیر دا منصفانہ اور دیر پا حل بہت ضروری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بگڑتی ہوئی صورتحال فوری طور دے اوتے بین الاقوامی توجہ دا تقاضا کر دی ہے۔ دنیا کو مسئلہ کشمیر دے اوتے بھارت دی ریاستی سرپرستی وچ ہونے والی دہشت گردی دے اوتے اک بند نہیں کرنی چاہیے۔ بھارت سن ہمیشہ تنازع کشمیر دے منصفانہ حل دی راہ دے وچ روڑے اٹکائے ہیں۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دی تحقیقات دے واسطے باقاعدہ طور دے اوتے اپنا ایک مشن مقبوضہ جموں کشمیر بھیجنا چاہیے جڑے ادھر جا کے مقبوضہ جموں کشمیر دی حقیقی صورتحال دا جائزہ کین سکن۔ اگر عالمی طاقتاں اسی طرح اس مسئلے کو کانڈ پیچھے سٹدی رہی تو اس خطے دا امن کسی بھی وقت بھارت دی وجہ دے تباہ اور برباد ہو سکتا ہے۔